اس نیت نال نہیں آیا سبحان اللہ گھروں اس ارادے نال نہیں آیا کہ میں 40ویں دی محفل وچ جاواں گا یا ذکر دی محفل دے اندر جاواں گا یا اللہ سن دیاں او دے کناں وچ آواز پئی محفل وچ جا بیٹھا اللہ رب العالمین فرماندے نے اے میرے فرشتو سن لو لا یشقا لہم جلیسہم فرمایا جڑا ذکر دی محفل وچ آ گیا او بدبخت نہیں ہو سکدا بلکہ او نیک بخت ہوندا انہاں محفلاں وچ آن دا میرے دوستو اے کوئی رسم نہیں رواج نہیں انہاں محفلاں وچ آن دا بڑا فائدہ ہے میرے نبی پاک آپ امام الانبیاء دے پیارے غلاموں اللہ رب العالمین فرماندے نے کہ جڑا نیک مجلس وچ آ گیا او بدبخت نہیں رہیا بلکہ او نیک بخت ہو گیا اللہ رب العالمین فرماندے نے اے میرے ملائکہ سن لو میں اس بندے دی بھی بخشش فرما چھوڑی سبحان اللہ جڑا نیک محفل دے اندر آ گیا میں انہوں بھی بخش دیتا ہے پتہ چلے جڑا بندہ اس نیت نال نہیں آیا اس ارادے نال نہیں آیا کہ میں محفل دے اندر جاواں گا اللہ نے انہوں بھی بخش دیتا تے جڑا جناب والا اللہ دا قرآن سنے نبی دی نال سن دے اللہ دا قرآن سن کے پھر دعا مانگ دے میرے نجب آقا نے فرمایا جس مجلس دے اندر 40 بندے بیٹھے ہون کتنے بندے 40 بندے جس محفل وچ ہون حضور نے فرمایا 40 وچ ایک ولی ہوندا ہے سبحان اللہ پتہ اس آپے بھی نہیں ہونا اے ہن اسی تسی بیٹھے ہیں تسی تے ماشاءاللہ کافی ہو 40 نہیں ہو زیادہ 100 تو بھی زیادہ ہو ہن حضور نے فرمایا 40 بندے جتے ہون ایک ولی ہونا جدی وجہ نال اللہ سارے نے دعا قبول کرنی سبحان اللہ جنہ جنازیاں وچ ہزاراں نے لوگ ہون حضور نصیر ملت حضرت پیر سید نصیر الدین شاہ نصیر آپ دا جنازہ جنہ لوگاں پڑھیا انہاں پر پوچھو اور 2016 دے اندر لیاقت باغ غازی ملت غازی ملک ممتاز قادری رحمت اللہ علیہ دے جنازے وچ میں آپ بھی شریک سا لکھاں دے حساب سے جنازہ 50 تو 60 لاکھ دا بندہ پھر میرے دوستو 21 نومبر 2020 نو حضور قبلہ امیر المجاہدین حضور شیخ الحدیث شیخ القرآن استاذ العلماء قبلہ امیر المجاہدین علامہ حافظ خاتم حسین رضوی رحمت اللہ علیہ دا جنازہ اساں گناہگار بھی جنازے وچ موجود سا میڈیا دا دسیا کہ 1.5 کروڑ دا جنازہ سی لیکن 1.5 کروڑ نہیں زیادہ سن میں کہ 1.5 کروڑ تے مینار پاکستان تے بادشاہی مسجد کے اندر ہی مٹ گیا داتا صاحب والا روڈ بھی بھر گیا شاہدرہ کالا شاہ کاکو تک اور لاہور کی سبزی منڈی نو خالی کرا دیتا گیا اور بابے نے دنیا وچ بھی دسیا حضور دی عزت تے پیرا دے کے دسیا اور دنیا تو جان لگیا بھی دسیا کہ حضور دا اج غلام جا رہا ہے آپ صاحب قیوم صاحب فون تے رابطہ کردے رہے لیکن اتنی مخلوق نے اندر ملاقات تے نہیں ہو سکی اے بھی جنازے وچ سن انہاں کو پچ کے دیکھو پھر میں کیوں نہ آکھاں عاشق کا یہ جنازہ ہے عاشق کا یہ جنازہ ہے ذرا سے ذرا تھام کے نکلے چاند دن گزرے اللہ اکبر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ غوثیہ نعرہ حیدری آستانہ ایریا میرے شریف زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد زندہ باد حضور قبلہ امیر المجاہدین علامہ حافظ خاتم حسین رضوی رحمت اللہ علیہ دنیا تو پردہ فرمایا تے چند دن گزرے لکھاں لوگ آئے دعا مانگتے ہیں لیکن مزے دی بات جڑی میں تھوڑی گوش گزار کرنے لگا اپنے تے اپنے رہے نا مزہ تاں میں بیگانے بھی مانا بے شک جنا جا کے داتا صاحب دی قبر تے ٹہر پیا نا سن